صل علی سیدنا و مولانا محمد لجپال جدا رکھوالا گے لجپال سڈا رکھوالا گے سانو کون مٹا بڑھ والا گے جی سانو کون مٹا بڑھ والا گے ساڈی اس سونے نال لگ گئی ہے ساڈی اس سونے نال لگ گئی ہے جڑا تو نبھاوے والا ہے اللہم صل علی مولانا محمد پڑھیے اللہم صل علی محمد حضور دے غلامہ دی نظر بڑی پیاری روپائی چیوان علاقہ سبحان اللہ کیسا کو آسر گے اے مٹھے مدنی دے او ساڑے غالتے کرم ہزار تھی سے صدیق عمر عثمان علی او ساڑے غامی چار یار تھی سے صدیق عمر عثمان علی او ساڑے غامی چار یار تھی سے روزی کار دی گرمی دن معاشر دے تے اڈو چلوا گئے سرکار تھی سے جنیا ناتا تابش اسا پڑھ دے گا ہوں دے لبے گھل سے بیڑے پار تھی سے اللہم صل علی سیدنا و مولانا محمد آپ کچھ سبحان اللہ محبت دنال کہہ دو سبحان اللہ تو جھکے سونے دے بوے تے تو جھکے سونے دے بوے تے نگاہ دیا ویکھی تو منگے حسنے دا صدقہ تو منگے حسنے دا صدقہ حسنین کریمین دا صدقہ اللہ تعالیٰ عطا کرسی تو مانگ حسنین دا صدقہ تو مانگ حسنین دا صدقہ عطا دیا ویکھی حیات کریے سے دھرتی تے نبی دیال دا گردم دم قبر وچ اپنیاں بندیاں حیاواں دیا دیکھی اور قبلہ علامہ صاحب بڑے پیارا شعر بصیری وانگ رو رو کے سنا سوہنے دیا ناتاں بصیری وانگ رو رو کے سنا سوہنے دیا ناتاں بڑی پیاری روبائی بڑا سوچ سمجھ کے ایک داغا تیری ساتھ بنا میں کچھ بھی نہیں تیرے نال
کچھ بھی نہیں تے سجی ہوئی سونا تیرے ذکر والی اے کائنات بنا میں کچھ بھی نہیں تو جگے ساجد اپنی حیات تے غور کیتا سونا تیری نات بنا میں کچھ بھی نہیں بصیری ماں رو رو کے سنا سونے دیا ناتا بصیری ماں رو رو کے سنا سونے دیا ناتا کرم ہویا تے پل دے کرم ہویا تے پل دے شفا دیا لیکن کرم گویا تے پل دے شفا دیا دیکھیں تم منگ حسنین دا صدقہ کہ ذکر تیڑے سرائکی دا کلام انشاءاللہ سمجھ آسی تو محبت دنال بولو سبحان اللہ ذکر تیڑے یار دا مولا کریں دا رہ بجا تو بھی راضی میں بھی اپنا ذکر تیڑے یار دا مولا کرے دا رہ بنا کہ تیڑا میڈا ہک جوگے محبوب ایویں کروں کہ تیڑا میڈا ہک عرش تے تو نا گنے نہ ایتھے چمیدہ رہ بنا نعرہ رسالت عرش تے تو نا گنے نہ ایتھے چمیدہ رہ بنا محبوب جو ہو رب کولوں جڑی گل منوا سکدے تڑی عرش فرش تے پئی پئیے گناہگار چھڑوا سکدے ساری زندگی جو کیتے عمل برے ساڑھے نیک لکھیں لکھوا سکدے تے خلیل جائیں پروانے کو جڑا چاویں کول بلا سکدے عرش تے دو نا گنے میں ایتھے چمیدہ رہ منا او آخری کلام صرف 2 اشعار پیش کر کے حاضر مکمل کیونکہ میرے تو بات خطیب اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا